مترو، کی حال چال ہے؟ امید ہے تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر۔ اللہ دے بابرکت نام توں کریے اس براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت وچ تہاڈے تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ امید ہے کہ میرے سارے دوست، سجن، بیلی، متر ٹھیک ٹھاک ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسن۔ جناب، دو دناں دی چھٹی توں بعد میں جناب تہاڈی فیر خدمت وچ حاضر ہاں اور براڈ تے گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور ایسی گل کوئی وی نہیں ہونی کہ جیہدے نال جناب سانوں کوئی دلی افسوس ہووے، کوئی دلی رنج ہووے۔ جناب محترم، اللہ دے بابرکت نام توں آغاز کردے ہاں اک حمدیہ شعر دے نال، تے انشاءاللہ تعالیٰ اس توں بعد باقاعدہ طور تے براڈ دا آغاز ہو جائے گا۔ اور جتنے کہ دوست مینوں ویکھدے نیں، اک واری فیر انہاں دے واسطے میرے کول دعا ہے کہ اللہ پاک میرے دوستاں نوں، میرے سجناں نوں، میرے بیلیاں نوں، میرے متراں نوں ہمیشہ سلامت رکھے تے سدا خوش رہن، آباد رہن، ہسدے رہن تے اسے طریقے دے نال دسدے رہن۔ اللہ کلا ہے واحد محبوب سب دا، ہر کوئی اللہ دا ذکر اذکار کردا۔ روزی اوہنوں وی مالک آپ دیوے، اوہدی عظمت دا جیہڑا انکار کردا۔ تے بندہ لکھ واری اوہنوں رہ بھلدا، کرم رب سچا بار بار کردا۔ کردا نازل عذاب نہیں اساں اتے، امت نبی دی سمجھ کے پیار کردا۔ تے کیوں پیار کردے نیں؟ کہ پہلیاں امتاں کردیاں سی گناہ جس دم، وگڑ جاندا سی ہر بدکار دا منہ۔ ہن ایہہ ہر بندہ گناہواں دے وچ رچیا، ہن کیوں نہیں وگڑدا سیاہ کار دا منہ؟ حافظ قسم خدا دی ہن وی غرق جہان ہوندا، بس یار نوں ماردا ہے نا یار دا منہ۔ ہن وی غرق جہان ہوندا، بس یار نوں ماردا ہے یار دا منہ۔ پیارے دوستو، امید ہے کہ تسی بالکل خیر و عافیت نال ہوسو۔ اور دو دن میں براڈ تے نہیں آ سکیا کسے مصروفیت دی وجہ توں۔ اک دن تاں میری محفل نعت واسطے، کیونکہ میں نقیب محفل وی ہاں اور محفل نعت واسطے مینوں جانا پیا، جیہدی وجہ نال میں براڈ تے نہ آ سکیا۔ اور دوسرے دن وی میں سفر تے آسو، اس واسطے میں جناب براڈ تے نہ آ سکیا۔ اج وی میں ذرا لیٹ ہو گیا۔ لیٹ ہون the reason ایہہ ہے کہ اس توں پہلے میں 58 فائیول گنو شریف بھٹیاں، اتھوں جناب نکلیا تے بڑی سپیڈ نال میں پہنچیا تاکہ میں براڈ تے پہنچ جاواں اور اپنے دوستاں دے نال اپنے دکھ سکھ شیئر کر لواں۔ جتنے کہ احباب براڈ تے آؤندے نیں جناب، انہاں نوں ساریاں نوں جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھنے آں۔ اوہ براڈ تے آ کے جیہڑے ساڈے نال اپنیاں خوشیاں، اپنے دکھ سانجھے کردے نیں، اللہ پاک انہاں نوں سلامت رکھے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور سدا سلامت رہن۔ سب توں پہلے جناب تشریف فرما ہوئے نیں نشانت جی۔ ہائے، کیسے ہیں آپ؟ میں بالکل ٹھیک ٹھاک، خیریت نال ہاں۔ تسی سناؤ جناب، تہاڈے کی حال چال ہے؟ طبیعت، صحت، نیت ٹھیک ہے؟ امید ہے کہ تسی بالکل خیر و عافیت نال ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اگر کوئی جناب ٹائم لگے تے اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ کافی سال توں چینل نوں ویوز دا مسئلہ ہے، جیہدی وجہ نال اوہ چینل تے جیہڑی ارننگ ہو رہی ہے، اوہ نہ ہون دے برابر ہے۔ اور جیہڑا ایہہ پنجابی وسیب چینل ہے، ایہدا جیہڑا واچ ٹائم ہے، ایہدا بڑا مسئلہ ہے، اس واسطے کہ ایہنوں وی کافی سال ہو گئے نیں اس چینل بنائے ہوئے نوں، اور یوٹیوب جیہڑا ہے ہن اس واچ ٹائم نوں ڈیلیٹ کر رہیا ہے۔ دوسرے نمبر تشریف فرما ہوئیاں نیں محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہناں، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے اور میرے نال بہت سارا پیار کردیاں نیں، اور میں امید کرنا کہ بالکل خیر و عافیت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہیاں ہوسن۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا ہی چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے۔ اللہ کریم تہاڈے حسین نوں عمر دراز فرماوے اور اوہنوں دارین دی خوشیاں عطا فرماوے۔ آواز کس طریقے آ رہی ہے، آواز دے بارے وی ضرور دس دینا۔ اور دو دن دی چھٹی توں بعد میں تہاڈی خدمت وچ حاضر ہو گیا۔ چھٹی the reason ایہہ ہے کہ اک رات محفل نعت کمیٹی کا کی آکھدے پئے او تسی جناب؟ نشانت، تسی کی فرما رہے ہو؟ مینوں نہیں تہاڈی سمجھ آئی۔ بہرحال، جتنے کہ احباب تشریف فرما ہوندے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ براڈ نوں لائک کر دینا اور تیسرے نمبر تے کیہڑی شخصیت تشریف فرما ہوئے نیں، اوہ وی جناب ساڈے پہنچ جاندے نیں۔ اوہناں دے کمنٹ جیویں ہی پہنچے گا تے میں اوہناں نوں اپنی براڈ تے شامل کر لواں گا۔ ہریانہ، ہریانہ، تسی ہریانہ توں ہو، انڈیا توں ہو تسی، مطلب تے تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، ویلکم آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈے براڈ تے آئے تے بڑا ہی چنگا لگا۔ جناب، تن لوک نیں براڈ تے، تیسرا کیہڑا وے، اوہ وی جناب آوے نا وچ میدان دے سامنے آوے، اگر کوئی کمنٹ کرے گا تاں اوہ جناب ساڈے تیکر پہنچ جاوے گا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اور میں امید کرنا کہ تسی بالکل خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ تہانوں انتظار رہی ہونی، صاف ظاہر انتظار رہی ہونی۔ اور میں بڑا معذرت خواہ تہاڈے کولوں کہ تہانوں انتظار کرنی پئی۔ اور جیہڑے پاکستان دی سرزمین تے تشریف فرما ہو رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے پاکستان دی سرزمین توں بیرون ملک دی طرف سفر کر رہے نیں، ساریاں نوں کہواں گے خدا حافظ، خیری جاؤ تے خیری آؤ۔ تے جناب، جتنے کہ وی میرے دوست پرانے ویور نیں، اجے تک اوہناں وچوں صرف محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہوئیاں نیں، باقی لوک کتھے نیں؟ اوہنوں ہو سکدا اے کہ اوہناں دے دماغ وچ ایہہ گل ہووے کہ براڈ تے دوبارہ نہیں آنا۔ نہیں، براڈ میں ایسے طریقے کرنی دوبارہ، لیکن سوچ ایہہ رہیا واں کہ پنجابی وسیب چینل نوں غالباً 5 توں 6 سال پنجابی وسیب نوں ہو چکے نیں، اور ایہدا جیہڑا واچ ٹائم the مسئلہ اے، اوہ بڑا میرے واسطے نا بڑا ہی اک بن چکا اے، اک معمہ بن چکا اے۔ اوہ میرے کولوں حل نہیں کیتا جا رہیا کہ روزانہ واچ ٹائم کم ہو جاندا اے۔ اصل وچ نا واچ ٹائم دی جیہڑی کمی اے، واچ ٹائم جیہڑا کم ہوندا ساڈا، ایہہ اس واسطے ہو رہیا ہوندا اے کہ جدوں سال 365 دن ہو جاون، اس توں بعد جیہڑا واچ ٹائم ہونا ہوندا اے، اوہ روزانہ واچ ٹائم ڈیلیٹ وی وچ کردے نیں، کچھ کم کردے نیں، واچ ٹائم we کم ہو رہیا اے۔ اور مینوں دوستاں کولوں مشورہ وی چاہیدا اے کہ اس چینل نوں بند کر دینا چاہیدا، چالو رکھنا چاہیدا، کی کرنا چاہیدا اے، مینوں کچھ سمجھ نہیں آ رہیا۔ جیہڑے دوست، اگر کوئی ٹیکنیکل بندہ میری براڈ تے آؤندا اے تے جناب اوہناں نوں چاہیدا اے کہ مینوں ضرور مشورہ دیون کہ ایہنوں کی کرنا چاہیدا اے۔ اس توں علاوہ جیہڑا دوسرا اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہدے تے الحمدللہ اوہ مونیٹائز اے۔ اگر ایہہ پروگرام اسی پنجابی وسیب پروگرام اسی خیال ٹی وی تے لے کے چلے جائیے تے کی آکھدے ہو تسی؟ تشریف لیاؤ گے اس چینل تے؟ تشریف لیا کے تے جناب ساریاں گلاں باتاں ساڈیاں اگر اوتھے ہوون تے میں سمجھنا کہ زیادہ بہتر اے۔ اک چینل وی کامیاب ہو جاوے تے میں سمجھنا کہ میرا جیہڑی محنت اے اوہ ضائع نہیں ہوئے گی۔ باقی میں کوشش کر رہیا کہ اللہ کریم کرے تے ایہی چینل جیہڑا کامیاب ہو جاوے۔ جتنے کہ احباب میرے نال براڈ تے ہوندے نیں، امید اے کہ بالکل خیر و عافیت نال ہوسن۔ اور اج براڈ تے پہنچے کیوں نہیں، ایہدا اللہ بہتر جاندا اے۔ میری دعا اے، بے شک اگر مصروف ہون تے براڈ تے نہ آون تے چلو کوئی ایشو نہیں۔ اور میری دعا اے کہ اللہ پاک کرے تے میرے دوست ٹھیک ٹھاک ہون، اوہناں نوں کوئی غم نہ ہووے، کوئی کسے قسم دی کوئی تکلیف نہ ہووے۔ اپنی خوشی دے نال اگر براڈ تے نہیں آ رہے تے فیر کوئی مسئلہ نہیں۔ اگر کوئی گھر وچ پریشانی اے تے میری دعا اے کہ اللہ پاک اوہناں دی اوہناں پریشانیاں نوں دور فرماوے اور اوہ سدا سلامت رہن۔ ان شاء اللہ تعالیٰ چند ہی منٹ توں بعد براڈ تے رش ہو جانا اے اور کافی لوگاں نے براڈ تے تشریف لے کے آ جانا اے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، خوش رہیں، آباد رہیں، آمین۔ اللہ پاک آپ کو کامیابی دے، اللہ پاک آپ کو اپنے خزانوں میں سے بے حساب نوازے۔ بے حد شکریہ۔ جتنے کہ لوگ براڈ تے آ رہے ہو، براڈ نوں لائک کر دینا۔ براڈ نوں لائک کر کے تے جنہاں نے چینل نوں سبسکرائب نہیں کیتا اجے تیکر، اوہ چینل نوں سبسکرائب وی کر لو۔ جیہڑے دوست میرے نال براڈ تے آ رہے نیں، محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ نوں لائک کیتا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے سناؤ، تہاڈی طبیعت صحت ٹھیک اے، تہاڈے بچے ٹھیک نیں؟ اور مینوں پتہ اے کہ اس ٹائم تہاڈی مصروفیت ہوندی اے کھانے پکاون دی، نال نال تسی کھانا پکانا ہوندا، نال نال تسی براڈ وی سننی ہوندی۔ میں تہاڈا بڑا شکر گزار ہاں۔ جناب تشریف فرما ہوئے نیں شعیب احمد صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم جی، کیا حال ہیں آپ کے؟ میں بالکل ٹھیک ٹھاک شعیب احمد بھائی، امید کرنا کہ تسی وی خیریت نال ہوسو، تہاڈا پورا علاقہ خیر و عافیت نال ہوسی، تندرست ہوسی، خوش باش ہوسی۔ اج میرے کول سوال کافی سارے نیں، ان شاء اللہ تعالیٰ سوالاں دا جواب دے کے اپنی نالج which اضافہ وی ہوئے گا۔ اور گل کن کھول کے سن لو گل میری، نہ میں رانجھے نہ ہیر دی کرن لگا، مینوں چاء نہیں سسیاں سوہنیاں دا، نہ گل زلف زنجیر دی کرن لگا۔ اگے جو کجھ ہویا میں جاندا نہیں، میں تے بات اخیر دی کرن لگا۔ کھاوے جس دیاں قسماں رب ناصر، گل اس بدر منیر دی کرن لگا۔ اور بڑا ناز اے مینوں مقدراں تے، نعت خوان جو عرب دے ڈھولدا ہاں۔ لگے تخت سکندری ہیچ مینوں، چڑھ کے جدن سٹیج تے بولدا واں۔ اور دنیا میرے چہرے ول ویکھدی اے، نعت واسطے لب جدوں کھولدا واں۔ ایہہ بڑا ای کرم لجپال دا اے، سوہنا آ جاندا اے جدوں ڈولدا واں۔ جناب، ساڈی براڈ تے چار لوک نیں، باقی تن لوک کیہڑے نیں؟ اک تے محترمہ صغریٰ بتول صاحبہ، شعیب امن صاحب اور باقی کیہڑے لوک نیں ساڈے نال براڈ تے؟ ضرور جناب تشریف لیاؤ نا وچ میدان دے۔ نوٹیفکیشن کرو، کراچی، قبر پاکستان والا کراچی۔ بالکل جی، پاکستان دے وچ کراچی ہے، موجود ہے جناب۔ تسی کی میرے کول پچھنا چاہ رہے ہو، ضرور پچھو کھلے دل نال۔ اگر مینوں معلومات ہوئی تو میں تہانوں ضرور دے دیاں گا۔ جتنے کہ لوک میرے نال براڈ تے آ رہے ہو، سارے براڈ نوں لائک کر دینا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈے لئی پھل وی بھیج رہے ہو اور اپنے لائک we بھیج رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ مینوں تہاڈے تے بالکل پراؤڈ ہے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ایک گلی تھی جب اس سے ہم نکلے، ایسے نکلے کہ جیسے دم نکلے۔ ایک گلی تھی جب اس سے ہم نکلے، ایسے نکلے کہ جیسے دم نکلے۔ آگ جس شہر میں لگی جس دن، سب سے آخر میں وہاں سے ہم نکلے۔ بھائی شعیب احمد صاحب، کیا کمال ہے جناب، تسی اپنا معیار اج تک نہیں ڈاؤن ہون دتا۔ تہاڈا انتخاب جتنا وی اچھا ہوندا ہے، جتنا اچھا ہوندا ہے جناب، اتنے الفاظ میرے کول نہیں نیں کہ میں اوہناں دی تعریف دے وچ کوئی جملہ پیش کر سکاں۔ انتخاب تہاڈا بہت باکمال ہوندا وے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اور میرا اج دا پہلا سوال کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی والدہ پاک دا کی نام آ؟ پاک علی فرمیندن کہ جس بندے نے مینوں اک الفاظ وی سکھایا، اوہ میرا آقا اور میں اوہدا غلام ہاں۔ اوہ مینوں چاہوے تے فروخت کر دیوے اور چاہوے تے میرے کولوں اپنی خدمت کرواوے۔ پاک علی دا فرمان ہے۔ اور میں چاہنا کہ کچھ نہ کچھ سکھن نوں سانوں ملے اس براڈ توں، اسی اپنے بچیاں نوں کچھ نہ کچھ ضرور سکھا سکیے۔ جناب، میرا سوال ہے کہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی والدہ پاک دا کی نام سی؟ ایہہ ضرور جناب لکھ کے سینڈ کرنا، فیر میں اگلا سوال تہاڈے نال کراں گا اور انشاءاللہ تعالیٰ تہاڈے نالج دے وچ اضافہ ہوئے گا۔ اور اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تسی تندرست رہو۔ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میں بارگاہ وچ نذرانہ عقیدت وی پیش کرنا ہے اور انشاءاللہ تعالیٰ سن کے تسی لطف اندوز ہو سکو گے۔ اک لطیفہ وی مینوں یاد آ رہیا ہے، اوہدے تے ضرور غور کرنا کہ اک بندہ نا کدو شریف ویچ رہیا، کدو تے مرجھا چکے ہن، کدوآں نوں دوسرا دن ہو گیا تے وک نہیں رہے ہن۔ اوہ پانی دا چھٹا وی لاوے کدوآں نوں تے نال اوہناں نوں کہہ رہیا سی کہ چلو نہ وکو، کم از کم ہوش تاں پکڑو۔ اس واسطے جتنے کہ میرے نال براڈ تے آندے نیں، ہوش تھوڑا جیہا پکڑ کے جناب ضرور تشریف لیانا اور سوالاں دے جواب دیون دی کوشش کرنا تاکہ ساڈے نالج which اضافہ ہووے۔ جناب نانگی ٹی وی میرے پیارے بھائی تشریف فرما ہوئے نیں۔ کی آکھدے پئے نیں، ایہہ ہن اللہ ہی بہتر جاندا ہے یا نانگی بہتر جاندا ہے۔ اوہ جناب آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی محمد حسن صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ آواز نہیں آ رہی؟ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی والدہ پاک دا نام کی سی؟ نانگی۔ نانگی ٹی وی، جی آیاں، تہانوں اسی خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اور سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی والدہ پاک دا کی نام آ، ایہہ ضرور تسی سانوں لکھ کے سینڈ کرنا تاکہ ساڈے نالج which وی اضافہ ہووے اور تہاڈے نالج۔ ایہہ اپنا پہلا سوال ہے، سرکار دو عالم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی والدہ پاک دا کی نام آ؟ ایہہ جناب ساڈا پہلا سوال ہے اور اس سوال دا جواب دیون دی ضرور کوشش کرنا۔ جیہڑی براڈ ہے، ایہہ ساڈی گھریلو براڈ ہے۔ گھراں وچ بیٹھ کے فیملیاں دے نال لوگ ویکھدے نیں اور اوہدے تے آ کے کوئی بندہ وی بیڈ کمنٹ کرن دی کوشش نہ کرنا۔ اگر تہانوں لگے کہ براڈ تہانوں فائدہ نہیں دے رہی یا تہانوں انٹرٹین the ذریعہ نہیں بن رہی، تے تسی براڈ چھوڑ کے جا سکدے ہو، کوئی حق حاصل نہیں ہوندا۔ خیال ٹی وی جناب، میرا دوسرا جیہڑا چینل ہے، اس توں مینوں ویکھ رہے نیں میرا بیٹا تصور علی صاحب، اور انہاں نے بھیجیا لکھ کے کہ حضرت آمنہ، سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی والدہ پاک دا نام حضرت آمنہ پاک ہے، اور میں ایہہ پچھنا چاہ رہیا کہ سرکار دو عالم دی رضاعی ماں دا نام کی ہے، جنہاں نے سرکار دو عالم نوں اپلائی کال کرتے۔ اچھا جناب، سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں جنہاں نے دودھ پیایا، اس بی بی the کی نام سی اور حضور اکرم انہاں دے کول کتنے سال رہے؟ جدوں سرکار دو عالم نور مجسم چھوٹی عمر وچ ہن تے او سرکار دو عالم نور مجسم اپنی رضاعی ماں، انہاں دا نام تسی دسنا ہے۔ سرکار دو عالم دی رضاعی ماں دا نام کی سی اور سرکار دو عالم انہاں دے کول کتنی دیر رکے؟ ایہہ میرا سوال ہے، ضرور اس تے وی جواب دین دی کوشش کرنا تاکہ ساڈے نالج اضافہ ہووے۔ جیہڑے لوگ براڈ تے آ رہے ہو، تہانوں گزارش ہے کہ براڈ نوں لائک کر دینا۔ ہور جیہڑے لوگ نویں آ رہے ہو، تہانوں گزارش ہے کہ تسی جناب چینل نوں سبسکرائب کر لینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ تسی میری براڈ تے آندے ہو، اپنا قیمتی ٹائم لے کے آندے ہو، اور میں وی کوشش کراں گا کہ قیمتی جیہڑیاں گلاں نیں، ایہہ تہاڈے سامنے رکھاں تاکہ تسی وی اس توں سبق حاصل کر سکو۔ اور شعر وی سنو تے لطف لوو کہ کن توں پہلے سی اک نور پیدا ہویا، ویکھ کے جس نوں خود مولا شیدا ہویا، اور نور ایسا کہ رب دے کمالاں دی حد، ایڈا سوہنا کہ حسن و جمالاں دی حد، شاعراں دے تخیل توں اچا ہے جو، سچ دی ہے ابتدا ایڈا سچا ہے جو، جس دے انوار توں چن ستارے بنے، جس دے انوار توں چن ستارے بنے، زلف نچلی بہشتاں دے چشمے بنے، زلف بکھری تے جگ تے کرشمے بنے، زلف سمٹی تے رحمت دی چھاں بن گئی، زلف رب دی زبانی قرآن بن گئی، جس نوں واللیل دے ناں توں رب جاندا ہے، ساڈی بخشش دا مولا سبب جاندا ہے۔ اور چشم روشن جدوں آقا کھولی ہوسی، ذات رب دی سبحان اللہ بولی ہوسی۔ تسی وی آکھو سبحان اللہ۔ ذات رب دی سبحان اللہ بولی ہوسی، جتھے پہلی نظر سوہنے پائی ہوسی، اوہ تھاں مولا جنت بنائی ہوسی۔ اور اکھ اٹھیا تے کی بنیا کہ اکھ اٹھیندی گئی آسماں بن گیا، اکھ جھکائی تے سارا جہاں بن گیا۔ کجلا مازاغ دا اکھ اچ پایا گیا ہے، اوہدے وچ سارا عالم لکایا گیا ہے۔ ابرو محبوب دے سنوارے گئے، اتوں سورج تے تارے وی وارے گئے۔ پہلی واری جدوں سینہ دھویا گیا، رب دے انوار وچ سی ڈبویا گیا۔ گردے قطرے تے شبنم توں پھل بن گئے، کجھ خدا دی خدائی دا مل بن گئے۔ سوہنے قدماں نوں دھوتا سمندر بنے، جد نچوڑے قدم تاں قلندر بنے۔ جو سی نعلین سوہنے دے چھنڈے گئے، پوری دنیا تے دربار ونڈے گئے۔ کی میں دساں نبی پاک دی شان دا، کی میں دساں گا عرشاں دے مہمان دا، جیندی انگلی چ چشمے رواں ہوندے نیں، جے او چاہون تے بڈھڑے جوان ہوندے نیں، جے او چاہون تے سورج ولا دیندے نیں، جے او چاہون تے روندے ہسا دیندے نیں۔ ایڈا رب نال منسوب کوئی ہور نہیں، ایڈا لجپال محبوب کوئی ہور نہیں۔ اور کملی والے دا جیہڑا وی سگ بن گیا ہے، او خضر ساری دنیا دی پگ بن گیا ہے۔ کملی والے دا جیہڑا وی سگ بن گیا ہے۔ جناب، خیال ٹی وی آکھدا پیا ہے کہ حضرت حلیمہ کے پاس 4 سال سرکار دو عالم رہے۔ اور حضرت جناب وکرم جی، ویلکم ہو گیا تہاڈا۔ وکرم جی سنگھ، ویلکم ہو گیا۔ آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اور تہانوں اسی دل دی اتھاہ گہرائیاں دے نال جی آیاں نوں آکھنے آں، ویلکم آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ اللہ کے رسول کے والد کا نام حضرت عبداللہ، والدہ کا نام حضرت آمنہ۔ بالکل جی محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی ٹھیک فرما رہی ہو۔ اور میں ایہہ سوچ رہیا سی کہ سانوں اس طریقے دے جیہڑے چھوٹے چھوٹے سوال نیں، جیہڑے سانوں ساڈے بچیاں نوں نہیں پتہ، ایہہ کیتے جاون تاکہ ساڈے بچیاں دے نالج which وی اضافہ ہووے اور او وی کچھ نہ کچھ سکھ سکن ساڈے کولوں۔ باقی لوگ کیوں نہیں آئے اج براڈ تے، ایہدا مینوں نہیں پتہ۔ اور میں دعا ضرور کرنا کہ اللہ کرے 26/11، 26/11۔ اچھا، میں ایہہ ضرور دعا کر رہیا کہ اللہ کرے تے انہاں دی طرف خیر ہووے۔ بے شک براڈ تے نہیں آ رہے تے کوئی مسئلہ نہیں، او اپنے کم وچ بزی ہوون اور خیری سلامتی ہوون۔ اور مینوں اگر براڈ تے آ کے مینوں پتہ چل جاندا کہ انہاں دی طبیعت بالکل ٹھیک ہے اور اپنی مرضی دے نال اوہ براڈ تے نہیں آ رہے، تے ذرا دل نوں تسلی ہو جاندی کہ میری یوٹیوب فیملی دے جیہڑے ممبر نیں، جیہڑے روزانہ میری براڈ نوں ویکھدے نیں، اللہ دی مہربانی نال اوہ ٹھیک ٹھاک نیں اور اوہناں نوں کچھ وی نہیں۔ پاکستان پنجاب، وکرم جی، بالکل جی، پاکستان پنجاب توں میں بلانگ کردا اور سانوں اپنے پنجابی ہون تے مان ہے، سانوں فخر ہے، کیونکہ ساڈی ماں بولی پنجابی۔ اسی ماں کولوں جیہڑیاں لوریاں سنیاں نیں، ایہہ پنجابی زبان وچ سنیاں نیں۔ اور پنجابی زبان ایڈی سوہنی، مٹھی تے سنکھی زبان ہے کہ جدوں دل کردا ہے، پنجابی جدوں بندہ بولدا ہے، ایہہ کناں وچ رس گھولدی ہے۔ اور دنیا دے وچ نوویں وڈی بولی جاون والی زبان پنجابی زبان ہے۔ اور پنجابی زبان دا جیہڑے لہجے نیں، ایہہ 7000 لہجیاں وچ بولی جاندی ہے تے ایہدا کوئی ایشو نہیں۔ ساڈی جیہڑی پنجابی، میری زبان، جیہڑا میں لہجہ بول رہیا، ایہنوں سددے نیں جھنگوی۔ جھنگوی لہجے چ میں تہاڈے نال گفتگو کر رہیا۔ باقی دے کافی سارے لہجے نیں جیہدے وچ پنجابی زبان دے وچ لوک اپنی گفتگو کردے نیں۔ پنجابی زبان ساڈی ماں بولی ہے اور سانوں ماں بولی نوں نہیں بھلنا چاہیدا۔ جیہڑے ماں بولی نوں بھل جاندے نیں، اوہ ککھاں وانگوں رل جاندے نیں۔ بالکل جناب، مزید شعر وی میرے کول ہے نیں تے انشاءاللہ تعالیٰ اوہ وی شامل کرنے نیں، لیکن اک گل شامل کرنا چاہ رہیا۔ گل سنو تے گل دا لطف ضرور لینا۔ کسے گھر اک نا چور آ گیا۔ جیہڑا گھر دا مالک آ، اوہ صحن وچ ستا ہویا ہے۔ چور آیا کندھ لنگھ کے، اوہنے آ کے اک کپڑا کھلاریا۔ کپڑا کھلاریا، کھلارن دا مقصد ایہہ آ کہ اندروں کوئی سامان چک کے کپڑے چ رکھاں گا اور کپڑے نوں لپیٹ کے فیر نکل جاواں گا۔ جدوں اوہنے کپڑا کھلاریا، جیہڑا صحن وچ بندہ ستا ہویا سی، اوہ جاگ گیا۔ جدوں جاگ کے اوہنے کپڑا چوری کر لیا، فیر اوسے طریقے لما پے گیا۔ اوہ سامان لے کے باہر آیا تے اوہنے ویکھیا تے کپڑا کوئی نہیں۔ اوہنے کی کم کیتا؟ اوہدے کول اک ہور کپڑا ہا، اوہدی دھوتی، اوہنے دھوتی وچھار دتی، اوہدے وچ سامان پایا، باقی سامان لون گیا، ہٹ کے آیا تے دھوتی وی غائب ہے۔ دھوتی غائب ہے تے بندہ اٹھ کے آکھن لگ پیا، "چور، چور، چور۔" تے چور نے نا کوئی شرم نہیں کیتا، کوئی اس غم نہیں کیتا، کوئی ڈریا نہیں۔ اس نے کہیا، "چور میں ہاں یا کہ توں ہے؟" جناب، چھوٹا جیہا لطیفہ، تسی ایہنوں انشاءاللہ تعالیٰ انجوائے کرو گے۔ ماشاءاللہ، سبحان اللہ، کیا بات ہے، بہت خوبصورت۔ بالکل جی، میں شعر پڑھے تے تہانوں خوبصورت لگ گئے نیں۔ ایہدے وچ میرے پڑھن دا کمال نہیں ہے، ایہدے وچ تہاڈیاں سماعتاں دا کمال ہے۔ جیو تو جناب پہیلی دی پاروں آکھ رہے نیں، کی آکھ رہے ہو نانگی ٹی وی؟ تہاڈی مینوں سمجھ کوئی نہیں آ رہی، تسی آکھنا کی چاہ رہے ہو؟ اردو کی بورڈ کر لوو، اردو چ لکھ دتا کرو، انگلش وی لکھو تے فیر صحیح تے چلو لکھو نا، مینوں اوہدا پتہ وی لگے کہ تسی کی آکھنا چاہ رہے ہو۔ امید ہے کہ تسی خیریت نال ہوسو، خوش باش ہوسو۔ کافی لوگ نیں جیہڑے اجے تک تشریف فرما نہیں ہوئے، اور براڈ دا جیہڑا اج ٹائم ہے، میرا خیال ہے ایہہ وی گھٹ ہونا چاہیدا ہے براڈ تے، کیونکہ رات دا وی میں نیند ہے، رات نوں وی میں جاگدا رہ گیا اور نہیں ستا، دن نوں وی نہیں سمن دا فیر موقع ملیا۔ اس واسطے میں چاہنا کہ میں ذرا جلدی نال آرام وی کراں اور تہاڈے درمیان وچ اتنا زیادہ حائل نہ ہوواں۔ جیہڑی کل دی براڈ ہوئے گی، انشاءاللہ تعالیٰ پاکستانی ٹائم دے مطابق 8 وجے میں لے کے نویاں گلاں باتاں دے نال تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ کل تسی ضرور تشریف لے کے آنا، کل دے پروگرام وچ بہت خاص ہوون والا ہے۔ اور اس توں علاوہ جیہڑا دوسرا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا، تاکہ جیہڑا خیال ٹی وی ہے، کافی عرصے توں جناب، اوہ میں اس تے کم کر رہیا تے ہو اس طریقے رہیا کہ اوہ چینل گرو نہیں کر رہیا، اوہدے تے کوئی ویوز نہیں آ رہیا، اور ویوز نہ آیا تے اوہ چینل کسے کم دا وی نہیں۔ دوستاں نوں دعوت ہے کہ جناب اوتھے تشریف لے آؤ۔ خیال ٹی وی واسطے میں انشاءاللہ تعالیٰ تہانوں پرزور اپیل کر رہیا کہ تسی ضرور جیہڑے نیں اوتھے تشریف لے کے۔ فرام انڈیا پنجاب، وکرم جی، وکرم جیت سنگھ، بے پناہ شکریہ۔ تسی وی پنجابی ہو، اسی وی پنجابی ہاں، اور ساڈی جیہڑی پنجابی ماں بولی ہے، مٹھڑی بولی ساڈی، ایہدے وچ میں اک دو شعر وی پیش کردا کہ گل سن میرے ڈھول پنجابی، اٹھ پنجابی، بول پنجابی۔ اور پنجابی ساڈی مادری بولی ہے۔ مینوں پنجابی دے وچ گل کرن دا یا گل سنن دا بہت زیادہ لطف ہوندا ہے، اور میری کوشش ہوندی کہ میں جیہڑی کلچر چ وی جاواں، میں اپنی پنجابی بولی نوں پروموٹ کراں۔ اور پنجابی بولی، بی بی حلیمہ ان کا نام تھا، 4 سال اللہ کے رسول ان کے گھر میں رہے اور طائف میں رہتے تھے۔ بالکل جی، جدوں 2 سال دے سرکار دو عالم ہوئے تے پاک بی بی آمنہ دی طرف حضرت حلیمہ پاک سرکار نوں لے کے جا رہیاں نیں، نال سوچدیاں جا رہیاں نیں کہ اللہ دا دتا ہویا سارا کچھ ہے۔ سرکار دو عالم گھر تشریف لیائے نیں، بکریاں وی ہے نیں، اونٹھنی وی تگڑی ہو گئی، اس توں علاوہ کافی کچھ ہے۔ اج آمنہ کولوں کی منگنا ہے جا کے؟ آمنہ دے کولوں انعام کی لینا ہے؟ میں اوہدے لال نوں 2 سال اپنی گود وچ رکھیا ہے، اوہنوں کھوایا پوایا ہے، اوہدے کولوں اج کی لینا ہے؟ ایہو سوچدیاں جا رہیاں تے ٹریاں جا رہیاں۔ جدوں پاک بی بی کول پہنچیاں نا، بی بی آمنہ پاک کول، اوتھے جا کے عرض کرن لگیاں، بی بی جی، میں 2 سال تیرے لال دی خدمت کیتی ہے، لہذا ایہدے بدلے وچ مینوں کوئی انعام دتا جاوے۔ پاک بی بی نے فرمایا، اے سعدیہ، کی لینا چاہ رہی ہیں، دس۔ تینوں کوئی اونٹ وغیرہ دیواں، کوئی تینوں نوازاں؟ حلیمہ بی بی نے فرمایا کہ مینوں بالکل ہور کچھ وی نہیں چاہیدا، 2 سال واسطے سرکار دو عالم نوں ہور میرے کول رہن دیو، ایہی میرا انعام ہے۔ اس واسطے دوبارہ لے کے چلیاں گئیاں۔ اور میں پچھنا چاہ رہیا کہ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جیہڑی پرورش ہے، حضرت آمنہ پاک جدوں دنیا توں تشریف لے گئیاں، اس توں بعد سرکار دو عالم دی پرورش کنے فرمائی؟ ایہہ ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اور اک ماں پیدا کرن والی، دوسری ماں جنھے 4 سال سرکار دو عالم نوں لوریاں دتیاں اور سرکار دو عالم دے نال محبتاں فرمیندیاں رہ گئیاں۔ اور اس توں بعد کہ اس ماں کول رہے، اس ماں دا نام لکھ کے ضرور سینڈ کر دینا۔ اس پاک بی بی the, اس عظمتاں والی مائی دا کی نام ہے، ایہہ وی ضرور سینڈ کرنا۔ پہلے حضرت اماں آمنہ پاک، جنہاں نے سرکار دو عالم دی ولادت ہوئی، جنہاں دے بطن پاک وچوں۔ دوسرے نمبر تے جتھوں سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم خوراک، مطلب جنہاں دی کفالت وچ رہے، انہاں دا نام سی حلیمہ بی بی۔ اور تیسرے نمبر تے کیہڑی بی بی سی جیہدے کول سرکار دو عالم رکے، سرکار دو عالم نے قدم رنجہ فرمایا، اس بی بی the کی نام سی؟ ایہہ لکھ کے ضرور سینڈ کر دینا تاکہ ساڈی جیہڑی اج دی براڈ ہے، ایہہ کامیاب ہو جاوے۔ آمنہ پاک آپ دی سگی والدہ نے، جیہدے بطن پاک وچوں آپ پیدا ہوئے نیں۔ حضرت حلیمہ پاک آپ دی رضاعی ماں نے، جنہاں دے دودھ پیندے رہے نیں سرکار دو عالم۔ اور تیسری ماں آمنہ بی بی دے دنیا توں وصال کرن توں بعد۔ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی رضاعی ماں حلیمہ پاک اور جنہاں دے ککھ مبارک چ پیدا ہوئے نیں، انہاں دا نام ہے آمنہ پاک۔ جنہاں کول سرکار دو عالم بعد وچ رکے، انہاں دوواں توں ہٹ کے، انہاں دا کی نام ہے؟ ایہہ وی لکھ کے سینڈ کر دینا تاکہ ساڈے نالج which اضافہ ہو جاوے اور تہاڈے نالج which وی اضافہ ہووے۔ بے پناہ شکریہ جیہڑے لوگ میرے نال براڈ تے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی اسے طریقے دے نال ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جلدی نال جواب دینا ہے۔ اس جواب توں بعد انشاءاللہ تعالیٰ میں براڈ دا اختتام کر رہیا اور کل رات انشاءاللہ تعالیٰ 8 بجے میں تہاڈی خدمت وچ نویں گل بات لے کے حاضر ہو جاواں گا۔ اور تیسری ماں نے آپ دیاں، میں ہی دس دینا، انہاں دا نام ہے حضرت فاطمہ بنت اسد، جیہڑی کہ علی المرتضیٰ شیر خدا دی والدہ نے، اور باقی دی جیہڑی نبوت دے دن نے، نبوت تکر سرکار دو عالم دی کفالت جنہاں نے سنبھالی، انہاں دا نام سی جناب ابو طالب، اور انہاں دی جیہڑی چاچی سی جناب فاطمہ بنت اسد، اوہ سرکار دی اپنا ولادت توں بعد کفالت کردیاں رہیاں۔ اور انشاءاللہ تعالیٰ ساڈی جیہڑی کل دی براڈ ہے، بہت خاص براڈ ہوئے گی، بہت کچھ سکھن نوں ملے گا۔ اور میں امید کرنا کہ تسی اج دے ولاگ توں وی مستفیض ہوئے ہونے ہو اور تسی اپنا جیہڑا ہے اج دی جیہڑی براڈ ہے، تہانوں بڑی پسند آئی ہووے گی۔ امید ہے، اس امید دے نال میں تہاڈے کول اجازت لے رہیا کہ کل سارے دوست اسے طریقے با جماعت دوبارہ تشریف لیاون گے اور خیال ٹی وی نوں وزٹ کرن گے۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔